امب، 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 سندھڑی امب۔ کھرا امب، کھرا امب، کھرا امب۔ امب کھرا، کھرا امب دیکھ، تحفے، تحفے۔ کی گل ہوئی بھاجی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا نام ہے جی ڈاکٹر ڈینگ۔ ڈاکٹر؟ ڈاکٹر ڈینگ۔ ڈاکٹر ڈینگ۔ مشہور ہڈیاں the doctor. اچھا جی، اچھا جی۔ اچھا جی، میں ایہہ تہاڈے کول امب لین آیا جی۔ ہاں جی۔ ہاں، ہن ایہہ نہ کہہ دینا وی توں امب ای لین آیا۔ نہیں نہیں، امب اسیں ویچن ای امب ڈئے آں تے تسیں امب لوو۔ میری گل سنو۔ ہاں جی۔ ایہہ تسیں وزناً بیچ رہے ہو یا عدداً بیچ رہے ہو؟ ایہہ وزن نال ای ویچی دے آ۔ مطلب کہ وزن دے نال۔ کی کلو؟ ایہہ آ 350 روپے۔ اچھا۔ اوہ 300 روپے۔ اصل چ مینوں چاہیدا لنگڑا امب۔ لنگڑا نہیں ہیگا، ایہنوں اٹ مار کے لنگڑا کر لو۔ اوئے ہوئے، تسیں سمجھے نہیں۔ ہاں جی۔ میں لنگڑے امب نوں ریسرچ کرنی آ وی ایہہ لنگڑا ہوندا کس طرح۔ ایہہ فیر امب نہیں ہونا، تسیں پیو دے لنگڑا کر کے اوہدے تے ریسرچ کرو۔ جاؤ، اسیں امب ویچن ڈئے، تسیں کیہڑے کھاتے چ آ گئے؟ تے تیرے کول لنگڑے امب ہے نہیں؟ نہیں جی، لنگڑے امب ہے نہیں، ایہہ سندھڑی آ، سندھڑی۔ ایہہ تے دسہری ہے۔ ایہہ بہنوئی ہے تہاڈا، منٹ بعد چک لیندے۔ جاؤ، کتھوں پاگل جیہے ٹکر گئے مینوں۔ او کتھوں پاگل ہو؟ ہیں؟ شہر دا مشہور ڈاکٹر ڈینگ، توں اوہنوں پاگل کہن ڈیا؟ او چاچا جی، ساڈے کول لنگڑا ہے نہیں، جاؤ تسیں۔ کیوں نہیں ہے وی تیرے کول لنگڑا، کیوں نہیں ہے؟ او میں تیرے بالٹا مار دینا۔ ایویں بالٹا مار دینا میں۔ سویرے سویرے آ ون فائیو تے فون کیتا نا، ایتھے پولیساں آ جانیاں، پولیساں۔ او چاچا جی، ساڈے کول لنگڑا ہے نہیں، او اگے لنگڑا لگیا ہویا۔ اوتھے بھاویں لنگڑا تے بھاویں لولا، او دونوں ای لے لو۔ ایہہ کلو کی لایا؟ ایہہ کی، 350 روپے۔ تے تینوں کیہنے کہیا 350 لا؟ او یار، دماغ نہ چٹ، جا تیری مہربانی، او لنگڑا امب آ، چل اودھر۔ چلو جاؤ ڈاکٹر صاحب۔ ایہہ کی ہے؟ ہاں جی؟ ایہہ کی ہے؟ ایہہ تہاڈے والد صاحب دا کفن آ۔ ہاں جی؟ او بھائی شاپر۔ میرا والد صاحب، میرا خیال ہے ایہدی ماں تے مریا، جیہڑا ایہنوں اینا میرے والد صاحب یاد ہے۔ ہاں جی۔ ہاں، او میری گل سن، توں ویچ رہیا مہنگا پھل، میں تیری کرنی کمپلینٹ ڈیوٹی مجسٹریٹ دے کول۔ اوہ کیوں؟ میں کہنا مہنگا پھل ویچدا، ایہنوں جرمانہ کرو۔ او یار۔ تینوں جدوں 10,000 جرمانہ ہویا نا، تینوں لگ پتہ جانا۔ او یار، ریٹ لسٹ لگی آ، توں جا کے ریٹ لسٹ لگی، دھکے کیہنوں دین ڈیا؟ تینوں دے رہیا، ہور کیہنوں دے رہیا؟ دھکے دے رہیا۔ جا دفع ہو ایتھوں۔ دس، فیر ایہنوں ایہو جیہے دکاندار دا۔ چل جا دفع۔ لعنت بے شمار تیرے اتے۔ دماغ خراب کرتا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام باجی۔ کداں لائے امب؟ باجی، پیٹیاں چوں کڈھ کے سدھے کر کے لائے۔ دھو کے نہیں لائے؟ دھوتے ہوئے آ۔ توں دھوتے بھائی؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی، آپ دھوتے۔ تے آپ وی نہاتا دھوتا کہ اونج ای گندے مندے نیں دھو کے ایہناں نوں لاتا؟ نہیں، میں نہاتا دھو کے ای اپنے کاروبار تے آئی دا، حکم کرو تسیں۔ نہیں نہیں، ایہہ نا ہتھاں نال ای امب دھوتے؟ نہیں، منہ نال دھوتے۔ او بی بی، ہتھاں نال ای دھونے ہوندے آ۔ نہیں تے امب فیر، ایہہ ویکھیا، ایہہ نا ہتھاں نال دھوتے آ نا، تے ویکھ لا ایداں ای آ کہ جداں نہیں دھوتے۔ باجی، ایہہ نہیں دھوتے۔ امب دھو کے کون لاندا؟ ایہہ آڑو آ؟ ویسے بھائی نا، تہانوں نا ایہہ امباں دی تہاڈی ریڑھی نہیں سی ہونی چاہیدی۔ کاہدی ہونی چاہیدی سی؟ ویرے، تیرے ورگے بندے دیاں صرف جموں والیاں ریڑھیاں ہونیاں چاہیدیاں، وی جداں دا توں آپ، اگوں فروٹ وی ایداں دا۔ باجی، توں رشتہ کرنا، امب لینا ہیں؟ میں کاہتوں رشتہ کرنا؟ نقص کیوں کڈھی جانی؟ جڈا سوہنا امب آ، پوری مارکیٹ چ میرے ورگا نہیں امب لاندا کوئی۔ اسیں چوڑیاں چ نہیں نا ہن اپنیاں دھیاں بھیناں ویاہنیاں۔ آہو، نہ ویاہو۔ ہاں جی، دسو باجی، حکم کرو۔ کیہڑی کیہڑی نسل دا امب ہیگا ویرے؟ ایہہ باجی سارا ای سندھڑی ہے۔ سندھڑی؟ ہاں جی۔ تے لنگڑا نہیں ہیگا تیرے کول ویرے؟ اگے میں لنگڑا لانا سی، آندا کوئی نہیں۔ تسیں کی کرنا لنگڑا، جیہدے کول تریا ای نہیں جاندا؟ تے کوئی گل نہیں، توں بیساکھیاں وی رکھیا کر نال، جیہنوں لنگڑے امب دیویں نال اک اک بیساکھی دے دیا کر۔ تے تسیں لنگڑا لازمی ایہنوں ای لنگڑا کر لو، ایہدے اٹ ماریو، ایتھے لنگڑا ہو جو۔ کیہدے اٹ ماریو؟ امب دے۔ نہیں، آہ سندھڑی کاہتوں رکھے؟ کوئی مامے چاچے تایاں دے باغ آ سندھ چ؟ چاچا جی، اک منٹ، چاچا جی، اک منٹ۔ میں تیرے وٹے چیک کرن ڈیا، وٹے۔ اچھا جی، بعد چوں کرانے باجی، گاہک کھڑی ہے، فیر میں کردا تہانوں، کرانا تہانوں۔ خیر جو۔ ہاں جی۔ ایہہ کون آ ویرے؟ ایہہ ایتھے ای کتا رکھیا، ددھ ددھ پا دی۔ شہر دا مشہور ڈاکٹر ٹینگ۔ ہیں؟ ہڈی جوڑ۔ ڈاکٹر ٹینگ؟ ایہہ پتہ نہیں ٹینگ آ کہ ساڈا دماغ کھاندا، تسیں دسو لینا کنا؟ اصل چ بھائی نا نواں نواں فروٹ آیا وا نا، کی ڈاکٹر، کی مکینک، ایہہ فروٹ ای ایسا وا۔ بندا۔ ہاں۔ بے شک، ہاں جی۔ صحیح کہہ رہی ہاں نا میں؟ ہاں جی۔ اچھا، تے کی ریٹ اے بھائی نا اپنا؟ ایہہ باجی 400 روپے لایا تہانوں۔ اچھا۔ اوہ 300 روپے لا دتا۔ ایہہ وی سندھڑی آ تے اوہ وی سندھڑی آ، تے اوہدا 400 کیوں، ایہدا 300 کیوں؟ ایہہ ذرا ہوندا وا خوبصورت وڈا پیس، اوہ ذرا چھوٹا پیس آ۔ کیہڑا؟ اوہ والا۔ نہیں، فرق تے ویسے کچھ نہیں ہیگا۔ تسی اوہ لے لو۔ ہیں؟ اوہ لے لو۔ صحیح کیہڑا وا؟ ہالے امب دا موسم وی تے نہیں نا ہیگا۔ باجی، آہ کلو کو میرے وی چن کے پا دے۔ آ چاچو مینوں ڈاکٹر گھٹ تے پاگل بہتا لگن ڈیا، ادھر کر لے ایہنوں۔ ڈاکٹر صاحب، منگنا اے، تسی نکلو ایتھوں۔ ویرے، آہ پھڑیں ذرا۔ کیہڑا؟ آہ، آہ۔ ہیں؟ آہ لینا؟ ایہہ لو۔ شاپر چ پا دو۔ آہ لو جی۔ ہور تے نہیں چاہیدا کچھ؟ ایہنوں تے پا دے نا ویرے پہلے شاپر چ۔ آہ لو جی۔ چلو، سائیڈ تے رکھ دو۔ اچھا جی۔ ٹھیک اے؟ ہاں جی۔ اوہ خراب امب سن، ہن ایہناں چوں میں لینے آ۔ تے اوہناں نوں تلوایا تسی انج ای آ جیویں اوہی پسند آ تہانوں۔ تے تیرا کی بھروسہ، توں وچ اوہ وی اک ادھا پا دینا سیگا۔ مینوں تے مسکیننی نوں گھر جا کے پتہ لگنا سی کہ وچوں دو امب خراب نکل آئے۔ جس مسکین نے جو کلو امب لینے آ، اوہدے چوں دو خراب نکل گئے، اوہ تے وچارا مر گیا نا۔ ایہدا تسی بڑے بے ایمان ہوندے او قسمے۔ ایہدا نک چوندا۔ اوہ داب ہوندی آ ماڑی جیہی پیٹی دی، ہور۔ اوہنوں داغ لگا ویرے، اوہ سائیڈ تے تے ویکھ، وچارا بیمار ہویا وا۔ پٹی شٹی کرا اوہنوں۔ توں انج کر، ڈاکٹر شاہد دے لے جا ایہنوں۔ ڈاکٹر شاہد دے لے جا۔ تہاڈے امب آ، تسی آپے ای چیک کراندے پھرو۔ آپے ای چیک کراندے، وکھری۔ کیہڑے لینے کیہڑے آ؟ اچھا ویرے، قندھاری امب کیہڑے ہوندے بھلا؟ ایہہ میں نہیں سنیا اج تک امب قندھاری۔ ہوندے آ۔ انار ہوندا، انار۔ اچھا، امب نہیں ہوندے قندھاری؟ نہیں، اوہ نہیں ہوندے۔ اچھا، امباں چ بھلا ایہہ لنگڑا، سندھڑی، ہور کیہڑا کیہڑا ہوندا ویرے؟ انور لٹور ہوندا، دوسرے بڑے امب۔ انور؟ لٹور۔ انور لٹور؟ ہاں۔ اچھا، ایہہ شبیر جنجوعہ کوئی امب وکھاؤ مینوں۔ کیہڑا؟ ایہہ شبیر جنجوعہ۔ کی ہویا ویرے؟ باجی، اوہ ہلے باغ پیدا ہونا، اودوں آئیں، 16 سال بعد آ جی۔ اوہ انور لٹور ہو سکدا تے شبیر جنجوعہ امب نہیں ہو سکدا؟ اوہ آہ وا، ایہی لے جا۔ اوہ سندھڑی اے، کیہڑا آ گئی نسل؟ اچھا، ایہہ ویرے، اپنا ملک شیک والے کیہڑے امب؟ ایہہ بھاویں کھا لو کٹ کے، بھاویں ملک شیک، اکو ای ہوندا امب۔ تے جیہدے نال چٹنی بنائی دی، اوہ ہیگے تیرے کول امب؟ نہیں، اوہ کچے امب ہوندے، اوہ نہیں ہیگے۔ تے مربے والے؟ ایہہ مربہ وی ایہناں دا بنا لو۔ تے جنہاں دا سالن بنائی دا، اوہ امب ہے تیرے کول؟ نہیں۔ ہیں؟ سالن والا نہیں۔ سالن والے امب نہیں رکھے؟ اسی ہوٹلاں تے نہیں دئی دا۔ ایڈی وڈی تیری ریڑھی اے تے توں سالن بناؤن والے امب ای نہیں رکھے؟ اوئے جا بی بی، سالن والے کیہڑے امب آ گئے؟ بندہ سالن بنا ای لیندا وا، ایہدے چ کیہڑی گل اے؟ میں تے اوہدے تے دیکھنی ہونی، فیس بک تے، ٹک ٹاک تے۔ اج کل تے کئی فروٹاں دے لوکی جیہڑے آ نا، نئے نئے تجربے کرن ڈئے، سالن وی بناؤندے اگلے۔ اے باجی، لینے کنے آ؟ کیوں دماغ چٹی جانی آ؟ ادھا گھنٹہ ہو گیا، اوہ وی تلوا کے کہندی خراب آ۔ لینے کیہڑے آ؟ دماغ کدوں چٹنا؟ وی تسی اپنے ویچنے نہیں آ امب؟ نہیں، میں ویچنے نہیں آ۔ میرے تایا جی کل فوت ہونے آ، اوہناں دے اپنا قلاں تے دینے آ۔ اللہ معاف۔ اوہ میں ویچن لئی لائے آ میں۔ اینی ساری ریڑھی، یعنی کہ بہتے مہمان آنے، کوئی بہت مشہور آدمی سی تایا تہاڈا؟ باجی، نہیں فوت ہونا، میں محاورتاً گل کیتی اے۔ اچھا ویرے، توں بار بار نا میرے سامنے انج ہتھ نہیں جوڑنے، تیرا منہ بن جاندا وا۔ ہتھ نہ جوڑ، توں اپنا سودا ویچ۔ ہاں جی، دسو کی اے؟ اپنا انج کر، ایہہ لے پھڑ۔ ہاں جی، ایہدا کی کراں؟ تول نا، اوہ شاپر لہدا رکھ، اوہ تے خراب آ۔ ایہہ لو۔ ہاں، ایہہ شاپر لہدا رکھ لیا۔ ایہہ لے، تولی جا۔ ہاں۔ کرنا کنا، کرنا کنا؟ کنے ہو گئے؟ ایہہ آ 2 کلو ہو گئے۔ ہیں؟ 2 کلو۔ رکھی جا۔ چنگے چنگے کڈھ کے نا، ایہہ ایدھروں کڈھیں۔ کدھروں کڈھیں؟ ایہہ ایدھر۔ ایہہ ویکھو۔ ہاں، پاؤ۔ 3 کلو ہو گئے۔ ہاں، پا دے شاپر چ۔ ایہہ وی پا دیاں؟ ہاں۔ ایہناں نوں تے سائیڈ تے رکھ لا، ایہہ میں لے کے جانے۔ ایہہ سائیڈ تے ای۔ ایہہ تاں خراب آ۔ ایہہ آ لو جی۔ لے باجی۔ چل۔ جلدی کر لے ویرے، میرے گھر دیر ہون ڈئی اے، میں ہانڈی نہیں بنانی ہالے جا کے۔ چل، 4 کلو ایہناں چ کر دے۔ 4 کلو ایہناں چ، آہ 4 کلو دی پیٹی اے۔ ہیں؟ ایہہ 4 کلو دی اے۔ 4 کلو دی اے؟ ہاں جی۔ چل، اک پیٹی کر دے۔ پیٹی تہانوں بند دے دئیے؟ ہیں؟ بند دے دئیے پیٹی؟ تے کھولوگا کون؟ اوہ آرام نال کھول لینی تسیں۔ تے فیر تینوں ساڈے نال جانا پینا، سانوں تے پیٹی کھولنی نہیں۔ نہیں، نہیں، کوئی ایسا مسئلہ نہیں، میں کھل جاندی ہوندی آ۔ اوہ رضائیاں رکھن والی پیٹی ہے تیرے کول؟ او نہیں باجی، ایہہ لکڑی دی امب والی پیٹی آ پئی آ، آہ ویکھ، ایہہ پیٹی ہوندی آ۔ نہیں، میں کہیا شاید امباں والی پیٹی رکھی، اوہ وی رکھی ہوؤگی۔ نہیں، نہیں، ایہہ لکڑی دی ہوندی آ وے۔ تے جس چ جہیز دا سامان رکھی دا، اوہ پیٹی ہے تیرے کول؟ او باجی، نہیں ہیگی اوہ پیٹی، ایہہ لکڑی دی امب والی پیٹی آ۔ تے آہ پیٹیاں رکھیاں، اوہ پیٹیاں کیوں نہیں رکھیاں ویرے توں؟ او توں کیوں دماغ چٹن ڈئی آ؟ ہور آہ 4 کلو کرنا؟ ہاں، 4 کلو ایہہ کر دے۔ اچھا جی۔ ہاں۔ آہ 4 کلو والی دئیں یار پیٹی۔ اوہ وی اپنی ریڑھی تہاڈی؟ نہیں، نہیں، اوہ میرے نا اپنا تائے دا منڈا وا، پر اسیں بولدے نہیں اوہدے نال۔ کوئی گل نہیں، پیسے دینے آپاں نے، چیز لینی۔ اوہنوں کہہ اوہ جیہڑے ہرے امب آ، اوہ وی 5 کلو کر دے۔ اوہ ہرے امب 5 کلو کر دئیں یار۔ ٹھیک آ، 4 کلو تے ایہہ کنے ہو گئے؟ 3 کلو۔ 3 کلو۔ ایہہ 5 کلو۔ 5 کلو۔ کنے ہو گئے ٹوٹل؟ ایہہ باجی 4، 3، 7 تے 5، 12۔ 12 کلو امب ہو گئے۔ ہاں جی۔ کنے پیسے بن گئے؟ ایہہ 12 دا، 12 تیہ 36، 3600 روپیہ دے دیو تسیں۔ چلو، نال 2 کلو دودھ دی کچی لسی بنا دے۔ کون؟ توں۔ کچی لسی؟ ایتھے میرے ہتھ چ مدھانی ویکھ لئی اے، کچی لسی گھروں بناؤ۔ نہیں تے امب تے ڈاکٹراں دا کہنا وا، امب کھانے ہی نہیں چاہیدے جنی دیر تک کچی لسی نہ نال ہووے۔ او بی بی، کچی لسی گھر بنانی آ، اسیں دہی لایا ایتھے۔ نہ، نہ ویرے، دہی نال تے کچی لسی بندی نہیں، کچی لسی تے دودھ نال بندی اے۔ او ساڈے کول نہیں ہے، اوہ گھر ہی بنانا تسیں۔ نہیں تے سر فائدہ کی تیرے کول امب لجان دا، جد توں سانوں کچی لسی نہیں بنا کے دینی؟ او بی بی، تیرا دماغ خراب، کچی لسی میں ایتھے کتھوں بنا دیاں؟ نہیں تے فیر امب لین دا وی سانوں کوئی فائدہ نہیں۔ پھڑ اپنے امب، اسیں نہیں امب امب لینے، سانوں کچی لسی دینی آ تے امب اسیں او جا بی بی، دماغ نہ کھا۔ او چل جا ایتھوں۔ نہیں، چل جا کی؟ او کچی لسی، تیرا ایتھے پیو بیٹھا جیہڑا کچی لسی؟ اسیں بیمار ہو جائیے، خالی امب کھا کے گرمی اندر پیدا ہو جاوے، بندہ تھڑک کے مر جاوے، کون ذمہ دار آ؟ نال تینوں کچی لسی بنا کے دینی پینی۔ او سانوں کچی لسی ایتھے، اسیں اپنے گھر کھلوتے، گھر جا کے بنا کچی لسی۔ لے کچی لسی، جد توں امب دینے آ تے فیر کچی لسی کیوں نہیں دینی؟ جا بی بی، اسیں نہیں دینے۔ ہتھ نہ جوڑ، کچی لسی بنا کے دے۔ میں تیرے بالٹا مار دینا۔